إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل
أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. فاستبقوا الخيرات. ہم قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات اکائی تنہائی بادشاہی تے شہنشاہی تے ہر قسم دی وڈیائی اللہ رب العالمین اللہ احکم الحاکمین دی ذات واسطے جڑا پوری کائنات دا اللہ ہی خالق ہے مالک رازق داتا گنج بخش رنج بخش غریب نواز غوث اعظم ہے. کائنات ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب بحبل الورید. جدی ذات صفات کمالات کے اندر کوئی شریک نہیں. ازل تو کلہ ابد تک کلہ رہے گا. قیامت والے دن کلے اس حکمران دی حکمرانی ہوئے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام المجاہدین شفیع المسلمین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات واسطے. اللہ پاک نے اپنی کتاب قرآن مجید فرقان حمید کے اندر اپنی کتاب قرآن مجید فرقان حمید کے اندر نیکی اور عمل صالح دے حوالے دے نال تین چیزاں دی زبردست رغبت دوائی. پہلی چیز ہے مسابقات. اور دوسری چیز ہے مواظبات. اور تیسری چیز ہے حافظات. مواظبات کنوں کہتے ہیں؟ مسابقات کا مطلب ہے کہ سبقت لے جانا.
ایک دوجے نالوں اگے لنگن دی کوشش کرنا۔ جڑے لوگ نیکی اور عمل ساڈے دے اندر ایک دوجے نوں اگے ودھدے نے، اگے نکلن دی کوشش کردے نے، ایسے لوگ اللہ پاک نوں بڑے محبوب اور پسندیدہ لوگ نے۔ اللہ پاک نے قرآن مجید کے اندر انداز بدل بدل کے اہل ایمان نیکی دے اندر سبقت لجان دا حکم عطا فرمایا ہے۔ کدھر فرمایا سابقو، فرمایا ایک دوجے نوں سبقت لجاؤ۔ کدھر فرمایا وسارعو، فرمایا جلدی کرو، نیکی جلدی کرو۔ اللہ جی جلدی کس دے اندر کریے، سبقت کس کام دے اندر لے جائیے؟ فرمایا فاستبقوا الخیرات، فرمایا نیکی دے کاماں دے اندر ایک دوجے نال اگے ودھن دی کوشش کریا کرو، اگے نکلن دی کوشش کریا کرو۔ اور جڑے لوگ نیکی دے اندر پھر سبقت لے جاتے ہیں، نیکی دے اندر ایک دوجے نال اگے ودھن دی کوشش کرتے ہیں، ایسے لوگوں دا اللہ پاک نے اپنی کتاب قرآن مجید فرقان حمید کے اندر تذکرہ فرمایا ہے۔ اللہ پاک کا قرآن سورۃ الانبیاء کے اندر اللہ پاک انبیاء علیہم السلام اور رسول اعظام علیہم السلام کا تذکرہ بیان فرما رہے ہیں۔ فرمایا انہم کانوا یسارعون فی الخیرات، فرمایا انبیاء علیہم السلام رسول اعظم نیکی دے کماں دے اندر جلدی کرتے سن۔ سورۃ الانبیاء دے اندر انہاں دا تذکرہ کہ نیکی دے اندر کماں دے اندر سبقت لے جاتے سن۔ کدے اللہ پاک نے اہل کتاب دا تذکرہ فرما رہے ہیں، اہل کتاب وہ جڑے اسلام دے اندر داخل ہو گئے نے۔ سورۃ دا نام سورۃ عمران دے اندر اللہ پاک انہاں دا تذکرہ بیان فرما رہے ہیں۔ فرمایا وَيُسَارِعُونَ فِي الْخَيْرَاتِ، فرمایا اہل کتاب جدوں سلام دے اندر داخل ہوئے نے، سلام دی حقانیت نو جانیا ہے کہ او کی کردے نے۔ فرمایا نیکی دے کماں دے اندر ایک دوجے نالوں اگے سبقت لجان دی کوشش کردے نے۔ دو مقام انبیاء علیہ السلام ہی نیکی دے اندر جلدی کردے نے، اور اہل کتاب جو اسلام دے اندر داخل ہوئے نے وہ بھی نیکی دے اندر سبقت لجان دی کوشش کردے۔ ادھے اللہ پاک مکہ فتح ہون تو پہلوں جڑے نبی اللہ صلی اللہ علیہ وسلم دے اتے ایمان لے آئے تے جہاد کیتا تے مال خرچ کیتا مکہ فتح ہون تو پہلے، اور مکہ فتح ہون تو بعد جڑے آئے نے انہاں دا تذکرہ اللہ پاک صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دا تذکرہ بیان فرما رہے نے۔ فرمایا لا یستوی الذین آمنوا من قبل الفتح وقاتل اولئک اعظم درجات من الذین آمنوا انفقوا من بعد وقاتلوا، فرمایا وہ لوگ جو مکہ فتح ہون تو پہلوں آئے
ایمان لیاندا تے جہاد کیتا تے خرچ کیتا فرمایا او بعد دے اندر آن والیاں دے اگوں نالوں سبقت لے گئے اگے لنگ گئے ایمان دے اندر دوویں برابر نے جڑے مکہ فتح ہون تو پہلو آئے نے جہاد کیتا مال خرچ کیتا فرمایا او سبقت لے گئے نے بعد دے اندر آن والے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین تو نیکی دے اندر اللہ پاک حکم دے رہے نے اہل ایمان دا شیوا کیے نیکی دے اندر سبقت لے جاندے نے انبیاء علیہ السلام دا شیوا وے کہ نیکی دے اندر سبقت لے جاندے نے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دا شیوا تے خوبی تے صفت یہ ہوئی ہے کہ نیکی دے اندر سبقت لے جاندے نے اصلہ دی جڑے نیکی دے اندر سبقت لے جاندے نے اونا دا ایک اور مقام دے اتے تذکرہ فرما رہے نے فرمایا والسابقون السابقون فرمایا نیکی دے اندر سبقت لے جان والے نیکی دے اندر اگے ودن والے اولئک المقربون لوگ جڑے نے اللہ دے قرب پان والے نے ایسے لوگ ہی اللہ دے قریب نے ایسے لوگ اللہ دا قرب حاصل کرنے والے کرے لوگ جڑے نیکی دے اندر مقابلہ کرتے نے ایک دوجے نالوں اگے وادے نے نیکی دے اندر سبقت جانا اللہ دے قریب کرنے والا عمل ہے اللہ دا قرب حاصل کرنے والا عمل ہے اس واسطے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمانے گرامی اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جمعہ آلے دن جڑا بندہ امام خطیب دے خطبہ شروع کرن تو پہلوں جڑے وقت دے اندر پہلے وقت دے اندر آندائے اللہ پاک ایسے بندے نو اونٹ قربان اونٹ اللہ دے راہ دے اندر صدقہ کرن دا اجر تے ثواب عطا فرماندے نے میں نہ تو کوئی شیخ الحدیث تے نہ کوئی مفتی اعظم کہ میں دساں او وقت کڑائے میں تے طالب علم حدیث نے وقت نہیں دسیا سیاستہ نے وقت نہیں دسیا انہاں دسیا کہ پہلے وقت دے اندر آن والے جننے بھی فراد نے اللہ پاک انہاں نو اونٹ صدقہ کرن دا اجر تے ثواب عطا فرماندے نے پہلے وقت دے اندر جڑے ہوندے نے خطیب دے خطبہ شروع کرن تو پہلوں جڑے وقت نال آمدے نے پہلی گھڑی دے اندر آمدے نے ایک بندہ نہیں جننے بھی بندے پہلی گھڑی دے اندر آ جاندے نے اللہ انہاں نو اونٹ صدقہ کرن دا ثواب تے اجر عطا فرماندے نے جڑے پھر دوسری گھڑی دے اندر آمدے نے اللہ پاک انہاں نو گائے قربان کرن دا اجر ثواب عطا فرماندے نے جڑے پھر تیسری گھڑی دے اندر تشریف لے آمدے نے تیسرے وقت دے اندر آمدے نے اللہ پاک انہاں نو بکرا چھترا اللہ دے رستے دے اندر صدقہ کرن دا ثواب عطا فرماندے نے جڑے افراد پھر چوتھی گھڑی دے اندر آمدے نے چوتھا انعام انہاں واسطے وے کہ اللہ مرغی صدقہ کرن دا ثواب عطا فرماندے نے جڑے پھر پنجویں گھڑی دے اندر آمدے نے اللہ پاک انہاں نو آنڈا صدقہ کرن دا ثواب تے اجر عطا فرماندے یہ ہم تواڈے تے ڈیپینڈ ہے کہ تساں اونٹ دی قربانی دا اجر تے ثواب لینا کہ آنڈے دا اجر تے ثواب لینا سبقت نیکی دے اندر کرنی اللہ نے سبقت کرنے والوں نو قریب تر پانا ہے قیامت والے دن سبقت نیکی دے اندر اگے ودن والے اونٹ دا مول کی ہے اونٹ قربان کرن دا اجر تے ثواب اونٹ کنے دا آ رہا تقریباً 10 لاکھ آنڈا مرغی دا کنے دا آ رہا 30 روپے جڑے بندے وقت دے نال خطبے واسطے آمدے نے پہلی گھڑی دے اندر آمدے نے انہاں نو اللہ اجر تے ثواب اونٹ صدقہ کرن دا دیندے نے تے جڑے بندے اینڈ تے آمدے نے
خطیب دا خطبے دے درمیان آمدے نے، خطبہ شروع ہون تو پہلو تھوڑے وقت دا پہلو آمدے نے، انہاں نوں آنڈیا صدقہ کرن دا ثواب ملدا ہے نیکی دے اندر۔ ہن سبقت لے جا گئے نے، کون لا گئے نے؟ جڑے وقت دے نال آئے نے، او اگے لنگ گئے نے، جڑے بعد دے اندر آئے نے اس تو تھلے اسے واسطے دوسری احادیث مبارکہ خطبہ جمعہ دے وقت دے آن دے حوالے دے بیان کرنا جانا وا۔ نبی کائنات صلی اللہ علیہ وسلم دا فرمانے گرامی فرمایا جڑا بندہ جمعے والے دن اٹھدا ہے غسل کردا ہے، جمعے واسطے آندا ہے، اپنے گھر دے اندروں غسل کردا ہے، اپنی استطاعت دے مطابق کپڑے اچھے پاندا ہے، خوشبو لگاندا ہے، سرما پاندا ہے، خطبے واسطے آندا ہے، اللہ دے گھر دے طرف آندا ہے، اللہ دے گھر دے طرف آندا ہے، پہلے وقت دے اندر آندا ہے، پہلے 5 انعام ہی پاندا ہے، آن کے خطیب دے قریب بیندا ہے، خطبہ سندا ہے، آن کے نفل پڑھدا وقت ہے، نفل پڑھدا ہے، نبی علیہ الصلوۃ والسلام دے درود پڑھدا ہے، تلاوت کردا ہے، وقت دے نال آندا ہے، مسجد دے اندر آندا ہے، کوئی حرکت نہیں، لغت کو شرارت نہیں کرتا، امام دا خطبہ سندا ہے، خطبہ سندا توجہ دے نال چلا جاندا ہے، خطبے تو بعد اپنے گھر دے اندر جاندا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک غسل کر کے کون والا مسجد دے اندر پہلے وقت دے اندر آن والا پہلے 5 انعام ہی حاصل کرتا ہے تے مزید فضیلت ایدی کی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک اس دے آن دی وجہ تو ایک قدم دے بدلے ایک قدم دے بدلے ایک قدم دے بدلے اللہ پاک 1 سال دے صیام تے 1 سال دے قیام دا اجر تے ثواب عطا فرما دے۔ 1 سال دے روزے 1 قدم دے بدلے 1 سال دا قیام 1 قدم دے بدلے اللہ عطا فرما دے۔ میرے علم دے مطابق سیاستہ دے اندر اتنا اجر تے ثواب کسے عمل دا نہیں، میرے علم دے مطابق اگر کسی کو اس سے زیادہ فضیلت والا عمل ہوئے میری رہنمائی فرما دے، اس سے زیادہ فضیلت والا عمل سیاستہ دے اندر کوئی نہیں۔ جڑا بندہ جمعے والے دن وقت دے نال آندا ہے مسجد دے اندر خطیب دے قریب ہو کے بیندا ہے، خطبہ متوجہ نہ سندا ہے، گھر چلا جاندا ہے، شرارت نہیں کرتا، کوئی شرارت کرتا بھی ان منع نہیں کرتا، اپنا اجر کا ثواب ضائع نہیں کرتا۔ یہ کون لوگ نے نیکی دے اندر سبقت لجان والے اللہ پاک نے انہوں اتنا اجر تے ثواب کس وجہ تو دیتا ہے کہ وقت دے نال نیکی کرتے نے، وقت دے نال سبقت لجان دی کوشش کرتے نے، ایک دوجے نو اگے ودھن دی کوشش کرتے نے۔ نیکی دے اندر سبقت لجانا، اگے ودھنا، اللہ کا محبوب تے قرب والے ایسے لوگ نے۔ اس واسطے صحیح بخاری دے اندر ایک حدیث مبارک اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمانے گرامی، پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے درمیان کسی معاملے دے اندر آپس دے اندر تلخ کلامی ہو گئی، آپس کے اندر معمولی جا جھگڑا، تلخ کلامی ہوئی ہے، جھگڑا ہویا ہے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ ڈانٹ رہے نے، جھڑک رہے نے، عمر تسی اس بندے دے نال جھگڑا کرتے ہو جو میرے اوتے سب تو پہلو ایمان لے آئے اور میرے واسطے مال خرچ کرتے رہے، میرے اوتے ایمان لیاندا، ایسے بندے نال جھگڑا کرتے ہو جدوں تہاں میری تقسیب کی تھی، انہیں میری فرما برداری کی تھی، میرے اوتے ایمان لیا۔ نبی علیہ الصلوۃ والسلام ڈانٹ ڈپڑ کارے نے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بولے کیا سے انمول موتی صدیق تیری صداقت ہو
کہنے لگے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم عمر نو اینا چھڑکو نا، کچھ قصور میرا بھی ہے، کچھ قصور کچھ غلطی میری بھی ہے سی، عمر نو اینا چھڑکو نا، صدیق تیری صداقت و صدقے تے قربان، سارا جہان قربان کر دیے، تیری صداقت دا حق ادا نہیں ہوتا۔ احمد نہیں آپ سبقت لگے دیکھی دے اندر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سبقت لگے، فرمایا اینو اینا چھڑکو نا، کچھ غلطی میری بھی سی۔ نبی علیہ السلام عمر نو کہہ رہے عمر تو ایسے بندے نہ جھگڑا کرتے ہو، جدو تو ہم میری تقسیم کی تھی، میری نافرمانی کی تھی، اس بندے نے میری فرما برداری۔ اس حدیث دے اندر بھی سبقت لگے نے تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سبقت لگے نے منع کرے نبی علیہ السلام بس کرو کچھ غلطی سبقت لگے معاف کرنے والے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ اور ایک اور بات مشہور جامعہ ترمذی دی احادیث نانا جانا اللہ دے نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام نے ایک دن اپنے جان سا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین صدقے دا حکم دیتا ہے۔ نبی علیہ السلام نے صدقہ کرن دا حکم دیتا، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نبی علیہ السلام نے جو حکم دیتا تھا سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے نبی علیہ السلام دے حکم دے مطابق جدو نبی نے آرڈر کیتا ہے میرے دل دے اندر فوراً خیال آیا، خیال کی آیا کہ بڑی مدت ہو گئی ہے، میں سلطان دے اندر ہاں، اس لگن دے اندر ہاں، کیونکہ وقت آئے گا تو میں بھی نیکی دے اندر سیدنا ابو بکر صدیق کو اگے بڑھا۔ تے دل سے خیال کی آیا کہ آج میرے گھر مال جڑا ہے کافی مال پیا ہے، میرے گھر مال کافی پیا ہے، تے میں آج سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تو اگے بڑھنا ہے، سبقت لے جانی آج وہ موقع ہے جس دن میں نیکیاں دے اندروں اگے بڑھ سکنا، آج دا موقع میں گوانا نہیں، ہاتھوں نہیں ضائع کرنا۔ گھر گئے، گھر دا مال دے اندروں ادھا مال لیا کے سونے نبی دے قدمان دے اندر نشاور کر دیتا۔ نبی علیہ السلام کوئی دے عمر جی کی لے کے آئے ہو تے کی چھڑ کے آئے ہو؟ آندے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم گھر دا ادھا مال جڑائے تہاڈے قدمان دے اندر نشاور کیتا ہے، ادھا مال گھر رکھایا وا۔ یقین سی ہے کہ مال میرے کو کافی ہے تے کافی مال دے اندر ادھا خرچ کرتا۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آئے، اللہ دے نبی بولے نے فرمایا ابو بکر کی لے کے آئے ہو تے کی چھڑ کے آئے ہو؟ تے کہتے نے اللہ دے نبی جی گھر دا سارا مال لیا کے تہاڈے قدماں دے اندر نشاور کر دیتا ہے۔ فرمایا گھر کی رکھ کے آئے ہو؟ فرمایا اللہ تے اس دے رسول دی محبت گھر دے اندر رکھ کے آیا ہوں۔ گھر دا سارا مال لیا کے تہاڈے قدماں دے اندر نشاور کر دیتا ہے۔ تے سیدنا عمر کہنے لگے میں دل دے اندر اے بات آکی میں اس بزرگ تو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تو کبھی بھی نیکیاں دے اندر اگے نہیں بڑھ سکتا، میں تے بڑھ ہی نہیں سکتا، میں نہیں کبھی بڑھ سکتا زندگی دے اندر۔ آج موقع سی، آج بھی وہ سبقت لے گیا، آج بھی اگے نیکیاں دے اندر اگے بات گئے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ یہ انہاں دا جذبہ، یہ اثار، یہ قربانی اللہ دے رستے دے اندر صدقہ کرن دا وجہ تو اینا مال خرچ کر رہے ہیں، کوئی ادھا خرچ کر رہا ہے، کوئی سارا خرچ کر رہا ہے، صدقہ کر رہے ہیں سارا۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ ایک اس واسطے گئے نیکی دے اندر سبقت لے جانا اللہ دی رضا واسطے، جا کے نہ تو دنیاوی حالات پڑھو،
دنیاوی حالات کی نے؟ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ وقت خلیفہ نے، وقت حکمران نے، وقت حکمران تے خلیفہ تے کاتی اندر بیوی آندی ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آج کاتے اندر مٹھی شے پکان نو دل کرتا ہے. کیا لگے ہاڈے تنخواہ دے اندر یہ معاملہ نہیں ہے کہ کاتے اندر مٹھی شے پک اینا وظیفہ نہیں ہے کہ مٹھی شے پک جائے. بیوی نے کی کیتا کافی دن لگے رقم دے اندروں تھوڑے تھوڑے پیسے بچا کے، تھوڑے تھوڑے پیسے بچا کے مٹھی شے پکا لئی. مٹھی شے پک گئی تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ محاسبہ شروع کر دیتا. بیوی نے پوچھنا شروع کر دیتا یہ پیسے کتھوں آئے تے مٹھی شے کیویں پکی؟ محاسبہ شروع کر دیندے نے، پوچھ گچھ شروع کر دیندے. بیوی آندی ہے جڑا تہاڈا وظیفہ ہے اس وظیفے دے اندر تھوڑے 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 بچا کے کافی دنوں بعد اج مٹھی شے پکی ہے اس وظیفے دے اندر پکی. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ وقت خلیفہ نے، وقت حکمران نے تے جا کے وزیر خزانہ نو آندے نے جڑا گلے دا خزان کیتی ہے انہوں آندے نے میرے وظیفے دے اندروں اینا وظیفہ جڑا گھٹ کر دو کیونکہ میری گزر بسر ہو جاتی ہے اضافی پیسے ہوئے ہاں تو مٹھی شے پکی سی. اینا وظیفہ جڑا میرا گھٹ کر دو. یہ کون نے؟ سیدنا ابو بکر صدیق. یہ حالات نے انہاں دے دنیاوی تے دین واسطے سارا خرچ کر دیا. دنیاوی حالات یہ نے کہ وظیفہ میرا گھٹ کر دو. سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دا سیرت دے اندر اے واقعہ موجود ہے. سیدنا عمر رضی اللہ تعالی عنہ وقت خلیفہ نے، وقت حکمران نے، امیر المومنین سیدنا عمر رضی اللہ تعالی انہاں دی سیرت والے لکھیا کہ اس عمر رضی اللہ تعالی عنہ وقت خلیفہ نے ایک کافر بادشاہ انہاں نوں ملاقات کرنے واسطے آیا. عمر رضی اللہ تعالیٰ عنہ دی ملاقات واسطے آندا ہے تے آن کے مدینہ منورہ دے اندر پوچھ رہا ہے کہ امیر المومنین کتھے نے؟ جس آدمی بھی پوچھدا ہے وہ آندے نے امیر المومنین ایتھے کھلوتے سن. اوتھے ہو جاندا کافر بادشاہ پتہ لگدا امیر المومنین اوتھے کھلوتے سن. اوتھے ہو جاندا پتہ لگتا امیر المومنین فلانی جگہ تے کھلوتے سن. وہ کافر بادشاہ دل دے اندر خیال لے آندا ہے اے امیر المومنین مسلمان دا بادشاہ کیا خادم ہے مسلمان، کدی ایتھے کھلوتے نے کدی ایتھے کھلوتے. آخر کار پتہ کردیاں پتہ چلیا کہ امیر المومنین مسجد نبوی دے اندر کلولہ کرنے واسطے گئے نے. کلولہ کرنے واسطے گئے نے دوپہر دا وقت آرام کرن دے. ایک کافر بادشاہ پیچھے جاندا ہے، جاگ جاندا ہے تے مسجد نبوی دے اندر داخل ہوندا ہے. جس کڑی مسجد نبوی دے اندر داخل ہوندا ہے تے ویندا کی ہے ایک کھجوراں دی چٹائی دے اوتے ایک بندہ لیٹیا ہویا ہے. کھجوراں دی چٹائی تے اوتے لیٹے نے. کون؟ امیر المومنین سیدنا عمر رضی اللہ تعالی. کھجوراں دی چٹائی دے لیٹے نے تے کافر بادشاہ دیکھ کے بڑا حیران ہویا. حیرانگی تے انہوں بڑے معاملات دے اندر آئی لیکن ایک معاملہ دے زبان دے اندروں نکلیا آندا امیر المومنین تے مسجد دے اندر ستے نے چٹائی دے اوتے نہ گن مین ہے نہ کوئی باڈی گارڈ ہے. چٹائی دے اوتے ستے نے امیر المومنین وقت دے بادشاہ. سبحان ایسے بادشاہ بھی دنیا دے اوتے گزرے. اور میں ایتھے بات کراں گا حکمرانوں سیاستدانوں پہلوانوں اج تے پیڑیاں ویڈیو کٹ کے سیٹ کر رہے ہیں. آ بھی ایک گناہ نبی دا سلام دی تے سیرت نہیں ہے.
نبی اللہ صلی اللہ علیہ وسلم دا حکم نہیں کہ تسی دوسرے دے عیب جڑے نے میڈیا نو دسو، دوسرے ہم دسو نہیں، حکم ہے تو بھائی کو غلطی ہو گئی تے پڑھدا۔ یہ نے امیر المومنین وقت دے خلیفہ کہ وہ بادشاہ کی حیران ہو کے کافر ظالم بادشاہ کی آندا ہے، آندا ہے مسلمانوں دا خلیفہ تو بغیر گن میں تو ہاں صرف کہہ لگا تم عدل تے انصاف کی تا تو ہی ستے عدل تے انصاف کی وجہ تو اج تسی چٹائی دے اوتے ستے ہو، مسجد دے اندر ستے ہو، مسجد بھی کڑی مسجد نبوی دے اندر آرام فرماندے ہو، چٹائی دے کارے تو کیونکہ تو ہاں ظلم نہیں کیتے، اج ظلم کیتے ہو نا تو پھر گن میں آ پھر بڑا کوئی رکھنا پہندا ہے سکیورٹی کیمرے بڑا کوئی لگانا پہندا ہے۔ ابن سیدہ عمر رضی اللہ تعالیٰ عنہ اس کافر بادشاہ نے سوال و جواب کی دینے سیدہ عمر رضی اللہ تعالیٰ عنہ دے نال ساتھ سوال و جواب کی دیتے فارغ ہویا، جو فارغ ہویا تا کھانے دا ٹائم ہو کھانے دا ٹائم ہو گیا تا امیر المومنین کہنے لگے سیدنا عمر کہنے لگے اس کافر بادشاہ نو بھائی کھانا میرے نہ کھاؤ گے کہ جہاں عوامی لنگر کے اندر کھانا کھانا ہے، یہ کہنا امیر المومنین دے نال کھانا کھاواں گے، یہی بادشاہ والا کھانا بادشاہ والا ہوتا ہے۔ تے امیر المومنین دی خوراک کی سی؟ کی خوراک سی؟ اچار تے جوں دی روٹی خشک، وہ کھایا کرتے ہیں حسب روایت انہاں دی یہی خوراک سی۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دا کھانا آیا تے اچار تے جوں دی روٹی کھا رہے نے، سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ حسب روایت کھانا کھا رہے تے ایک کافر بادشاہ جو مرغی پایا منہ دے اندر ہے تو وہ کتھے لنگے اچار دے نال، اچار دے نال روٹی دا لقمہ گاہ نہ لنگے، پانی دے اتوں گھوٹن لا لا کے گھوٹن مرغی گاہ لنگائی تے کیا دل دے اندر خیال لے ہوندا ہے آندا امیر المومنین دا کھانا جڑا جوں دی روٹی خشک تے اچار ہے تے نال پانی ہے، میں ویکھاں تے صحیح عوام کی کھا رہی ہے، عوامی لنگر کھلا مسجد نبوی دے اندر پڑھتے لگے پردہ بھی ہاں کیتا تے بیدا کی ہے عوام گوشت تے کلک دی روٹی گندم دی کھا رہی ہے، دل دے اندر خیال عوام پٹھے کھاندی ہوئے گی، میرا خیال مطابق پٹھے کھاندے ہون گے، یہ تو گوشت تے کلک دی روٹی کھا رہے ہیں۔ کچھ عرصہ گزریا پھر ایک کافر بادشاہ آیا، سوال و جواب ہوئے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دے نال ملاقات تو بعد قدرتی وقت کھانے دا ہو گیا۔ عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے امیر المومنین نہ کھاؤ گے جہاں عوامی لنگر دے اندر، آندا میں عوامی لنگر دے اندر کھانا کھاواں گا، میں عوامی لنگر اندر کھاواں گا، امیر المومنین دی خوراک ہوئی جوں دی روٹی تے اچار تے پانی تے میں عوامی لنگر دے اندر کھانا کھاواں گا۔ اے سیرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دنیاوی حالات اے نے تے صدقے دے حوالے نال ادھا مال خرچ کر رہے ہیں، صدقے دے حوالے نال نبی دے قدماں دے اندر ادھا مال شامل تے وقت دے خلیفہ تے کھانا ایسا کھا اس واسطے میں پاکستانی سیاستدانوں حکمرانوں پیغام داواں گا صحابہ نبی دے پروانے دے دیوانیاں دی سیرت دا مطالعہ کرو، حکمرانی کرنی ہے تے اونج دی کرو۔ دعا فرماؤ اللہ پاک پاکستان میں سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ جیسا حکمران عطا فرمائے، اسی وہ جو ہوں گے تو حکمران بھی آئے، اسی حکمران جانے ہیں لیکن آپ نہیں پسند، آپ ہی بدلا گئے تھے، اللہ ایسے حکمران آٹے اندروں پیدا فرمائے گا۔ میں بار بیان کاریا نیکی دے اندر سب کا لے جان والے اللہ دے قریب ہوں گے، قربت پان والے نے نیکی دے اندر جڑے جلدی کرتے نے۔ آؤ میں بیان کرا اور احادیث مبارکہ صحیح مسلم دی، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، مہاجر صحابہ نے، غریب صحابہ نے نبی صلی اللہ علیہ وسلم کی خدمت اندر حاضر ہوئے نے تے شکایت لے کے حاضر ہوئے نے اپنے مال دا صحابہ دی، نبی
نبی علیہ السلام دے جڑے صحابہ نا مالدار انہاں دی شکایت لے کے نبی دی خدمت دے اندر حاضر ہوئے نے آندے نے اللہ دے نبی جی جیویں نماز اسی پڑھنے ہاں اسی طرح انصار صحابہ مالدار صحابہ بھی نماز پڑھ رہے روزہ اسی بھی رکھنے ہاں وہ بھی رکھتے نے لیکن اسی صدقے دی طاقت نہیں رکھتے اسی مال خرچ کرن دی طاقت نہیں رکھتے اسی غلام آزاد کرن دی طاقت نہیں رکھتے نبی علیہ الصلوۃ والسلام جی ہانوں کوئی ایسا عمل دس دو اسی بھی انہاں دے برابر ہانوں بھی نیکیاں مل جان اسی غریب ہاں اسی صدقہ نہیں کر سکتے غلام آزاد نہیں کر سکتے نمازاں اسی بھی پڑھتے ہیں وہ بھی پڑھتے ہیں روزے وہ بھی رکھتے ہیں ہاڑی شکایت یہ ہوئی ہے کہ اسی بھی نیکیاں دے اندر انہاں نالوں اگے ودھ گئے نیکیاں ہاتھ میں زیادہ ہوئی ہیں یہ مومن حریص نیکیاں دے حریص نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں فرض نماز ہو جائے فرض نماز تو بعد تسی 33 مرتبہ سبحان اللہ گنتری شمار کر لیا کرو سجے پورے دبائی کر سجے ہاتھ کئی بھائی سجے زبان تو بول ہوں دے سجا کھبا چلا دے اللہ دی تسبیح بیان کرنی ہے سجے ہاتھ دے اوتے کرنی ہے اے مسجد دے اندر کیلنڈر لگا ہے ابو داؤد دی حدیث ویکھ لو اینڈ والی حدیث نبی علیہ الصلوۃ والسلام نے سجے ہاتھ دے اوتے گنتریاں شمار کیتیاں نے فرمایا اب پورے دے اوتے گنیا کرو ذکر کرنا پورے تے اب پورے اگلے دن میں جمعے تو علاوہ حدیث بیان کی تھی کہ پورے جڑے نے انگلا دے پورے کل قیامت والے دن بولن دی طاقت رکھیں گے بولن کیا کہ ہاڑی اوتے نا گنتری شمار سجے ہاتھ دے اوتے گنتری کرنی ہے نبی علیہ الصلوۃ والسلام نے انصار صاحب غریب غربا صحابہ نو کیا 33 مرتبہ سبحان اللہ کیا لیا کرو 33 مرتبہ الحمدللہ کیا لیا کرو 34 مرتبہ اللہ اکبر کہہ لیا کرو اللہ دی حمد اللہ دی تعریف اس دی بڑائی بیان کریا کرو 100 مرتبہ نماز تو بعد 100 مرتبہ بیان 100 مرتبہ کہو گے تے تسی نیکیاں دے اندر انہاں نالوں اگے ود جاؤ گے انہاں نے عمل شروع کر دتا چند دن گزرے نے چند دن گزرن تو بعد دوسرے صحابہ نو بھی پتہ لگ گیا انہاں نو بھی یہ عمل شروع کر دیتا اسی بھی وہ بھی عمل کے وہ بھی یہ عمل کرنا شروع کر دیندے نے نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہوئے آندے نے اللہ دے سونے نبی جی ہاڈے جڑے مالدار صحابہ سن انہاں نے بھی یہ عمل شروع کر دیتا تے نبی علیہ الصلوۃ والسلام بولے تے آپ نے فرمایا ذالک فضل اللہ یؤتی من یشاء فرمایا اللہ دا فضل جنوں چاہے جو چاہے عطا کرے جنوں چاہے جو چاہے عطا کرے اینے نیکیاں دے اندر سبقت لے جان والے نیکیاں دے حریص نبی دے صحابہ نیکیاں دے حریص نبی علیہ السلام انبیاء علیہ السلام جڑے نے نیکیاں دے اندر سبقت لے جان والے اہل مومن جڑے نے نیکیاں دے اندر سبقت لے جاندے نے نیکیاں ود چڑھ کے نیکی نو ضائع نہیں کرتے اپنی زندگی دا مقصد نیکیاں دا ٹارگٹ رکھ دے نے نیکیاں کرتے نے نیکیاں دے اندر سبقت لے جان دی کوشش کرتے نے یہ اگر مال لگا دیتے ہیں بہت وہ تو صاحب ہونا ہے ان پوچھ کو نہیں مال دمتا لگا بھائی تین مال دیتا سی کنا دیتا ہے اگر اللہ نے کہہ لو عزت وقار شہرت عطا فرمائی ہے وہ اللہ نے عطا فرمائی اللہ نے انہوں وہ دی شہرت دے متعلق وہ دے حسن و جمال دے متعلق اللہ نے پوچھنے بھائی میں تینوں ہی نہ کوئی دکھائی 10 کتے لا اگر اللہ نے کسی نو علم زیادہ دیتا ہے اس علم دی پوچھ کرو مال دیتا مال دی پوچھو نہیں کہ اس واسطے اگر کسی دے کول مال زیادہ ہے تو یہ نہ کیا کرو یہ دے کول زیادہ ہے یہ دا کوس کے دے میں کو آجے نہیں یہ دا پہنچے تو میں کو نہیں نبی علیہ الصلوۃ والسلام نے صحیح بخاری کے اندر حدیث
نبی علیہ السلام نے فرمایا رشک سبقت دے مقابلے دے اندر مقابلہ دا معنی دے اندر ہوندا ہے اس واسطے صحیح البخاری دی حدیث بیان کرنا چاہنا وا حدیث دے راوی سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو آدمیاں دے رشک کرنا جائز ہے دو بندیاں دے رشک کرنا جائز ہے کڑے بندے دے ایک وہ بندہ جنہوں اللہ نے مال دیتا ہے مال اللہ نے عطا کیتا تو اللہ دے راستے تے اندر خرچ کرتا ہے غریباں دے مسکیناں دے مسجداں دے مدرسیاں دے خرچ کر رہے ہیں تے دوسرا بھائی ویندا پیا کہ خرچ بڑا کرتا ہے تے رشک دا معنی اے نہیں کہ اللہ ایرے کو کھولا تے مینوں دے دے یہ حسد ہے حسد نیکیاں میں دکھاتا نبی علیہ السلام نے فرمایا جیویں کون جڑا لکڑی رشک اللہ اینو مال دیتا ہی منو بھی عطا کر میں بھی تیرے راستے دے اندر خرچ کراں یہ نہیں کہ اینو کو کھو کے منو دے دے نہیں یہ حسد تے حسد نیکیوں نو ضائع کر رشک کرنا چاہتے نبی علیہ السلام نے فرمایا رشک کرو اس بندے دے دو بندیاں دے رشک کرنا چاہتے پہلا وہ بندہ جنہوں اللہ نے مال دی طاقت دی مال خرچ کرتا ہے دوسرا بھائی بھی بیدا آندا اللہ منوں بھی مال دے اللہ تیرے خزانے بڑے وسیع نے منوں بھی عطا کر میں بھی زیادہ تو زیادہ خرچ کراں یہ پہلا تے دوسرا وہ بندہ ہے جنہوں اللہ نے علم عطا کیتا حکمت اتنائی عطا کیتی علم دے مطابق عمل کرتا ہے تے لوکاں دے فیصلے کرتا ہے علم دے مطابق حکمت دنائی حکمت ایرا کام نہیں کہ صرف پڑیاں پکیاں دے نہ حکمت اور دنائی علم دیتا ہے علم دے مطابق عمل کرتا ہے فیصلے کرتا ہے لوکاں دے درمیان صلح کروانا علم دا ناراض ہو گئے انہاں نوں حدیث قرآن سنا کے انہاں نوں قریب دنیا کے معاملات بے شمار نے علم دے مطابق اگر میاں بیوی کے درمیان جھگڑا ہے وہ بھی علم دے مطابق انہاں نوں سمجھاتا ہے فیصلہ کرتا وہ فیصلہ کر رہا دوسرا بندہ تے کوئی اے نہ کہ یا اللہ اے علم ہے کو کوئی نہیں آخر اللہ اینو علم عطا کیتا ہی علم عطا کرنے والی تیری ذات ہے اللہ منو بھی علم عطا فرما میں بھی علم دے مطابق عمل بھی کراں تے لوکاں دے درمیان فیصلے بھی کراں اللہ منو بھی دا یہ ہے رشک نبی علیہ السلام نے اس بات سے فرمایا رشک تم بندیاں تے جا دے رشک کرنا ہے عمران کلونی دے باسیو کولو علیہ السلام دے پروانیوں تے کتاب و سنن نو منن والے رشک کرنا ہے حسد نہیں کرنا حسد نیکیاں نو کھاندا ہے اس طرح کھاندا ہے جویں لکڑ نو کون لگ جاندا ہے ضائع کرتے ہیں لکڑ نو ٹھوک دیتا ہے اس واسطے اپنے اعمال ضائع نہیں کرنے رشک کرنا چاہیے اور جائز طریقے نہ کرنا چاہیے سبقت لجان واسطے کہ میں اس واسطے مگے ایک دوسرے نو اگے بڑھنا نیکی دے اندر سبقت لجانا یہ اللہ نو بڑا محبوب اور پسندیدہ عمل ہے اللہ کے حضور دعائے اللہ ہم کو معاف کو کتاب و سنت سمجھ کے اس دے اوپر عمل دی توفیق عطا فرمائے نبی علیہ السلام نے ایک اور حدیث مبارکہ یاد آ گئی اللہ دے نبی علیہ السلام دے جنگ بدر کا موقع ہے جنگ بدر میدان لگا ہے میدان لگا ہے کافران دی صاف بھی کٹھی ہے کافر بھی صفان دے اندر کھلوتے نے تے نبی علیہ السلام دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین بھی صاف دے اندر کھلوتے نے نبی علیہ السلام نے اس کو پہلوں صحابہ دے اندر نشاندہی کر دیتی تھی کہ فلان کافر فلان جگہ تو کتے شر جہنم واصل ہوئے گا فلان جگہ تو جہنم رسید ہوئے گا نبی علیہ السلام دے ایک پروانے تے دوانے نے انہاں دا نام عمیر بن حمام کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ
نیکی دے اندر سبقت دے حوالے نہ یہ واقعہ بھی مجھے یاد آ گیا. میں سوچیا بیان کرتا ہوں صلاح واسطے نبی علیہ الصلوۃ والسلام دے پروانے عمیر بن حمام رضی اللہ تعالیٰ عنہ نے اینج کر ہاتھ دے اندر کھجوراں پڑ گئی. کھجوراں پڑیاں تے کھجوراں کھا رہے مدینہ منورہ دے. کھجوراں کھا رہے نے تے نبی علیہ الصلوۃ والسلام فرماتے نے جلدی کرو اس جنت کی طرف جس جنت کی چوڑائی زمین و آسمان دے برابر. اس جنت دے اندر جلدی کیونکہ کافراں دے نال ٹکراؤ لڑو تے تسی کتھے لباؤ گے تے کتے جاؤ گے جنت. تسی اللہ دے راستے دے اندر کافراں نال لڑو گے تے اللہ دے راستے دے اندر شہید ہوو گے تے سیدھے جنت دے اندر جاؤ گے. عمیر بن حمام رضی اللہ تعالیٰ عنہ نے اینج کر کے کھجوراں پڑیاں نے دل جاندے نے کافراں نال لڑاں گے جنت دے اندر چلے جاواں گے. اے کھجوراں مکن گے تے پھر لڑاں اس جنت کی طرف جائیے جس جنت کی ارض زمین و آسمان دے درمیان جنت اس جنت دے اندر جان واسطے جلدی کریے. دماغ چلاندے نے کھجوراں مدینے دیاں سوڑدے نے کافراں دے نال ٹکراندے نے جامع شہادت پا جاندے نے. بس نبی علیہ الصلوۃ والسلام نے بورے تو اللہ ربی کی ہے اسی بورے تو سورۃ آل عمران دی آیت وَأَوْرِدُ نبی علیہ الصلوۃ والسلام نے جنت دے اندر جلدی کرو اس جنت دی طرف جدی چڑائی لمبائی زمین و آسمان دے برابر. کھجوراں سٹیاں صحابہ کرام دے سامنے نبی علیہ الصلوۃ والسلام دے حکم دے سامنے اس طرح کافراں دے نال لڑے جامع شہادت پا گئے. یہ ہے وَأَوْرِدُ سبقت جان واسطے فَسَبِقُوا الْخَيْرَاتِ نیکی دے اندر سبقت لے جاندے تھا. نبی علیہ الصلوۃ والسلام نے صحابہ نو جدوں بھی حکم دیتا ہے جہاد واسطے قتال واسطے خرچ کرن دے حوالے دے نال تے صحابہ نے یہ نہیں کیا کہ اللہ دے نبی ایسا مال کو نہیں تسی ہر وقت یہ یاد رہندے کو صدقہ کرو غریب قبیلے آگے تے صدقہ کرو جہاد تے جانا تے صدقہ کرو. نہیں نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے جدوں بھی نبی علیہ الصلوۃ والسلام نے مال منگیا تبوک واسطے اگر نبی علیہ الصلوۃ والسلام نے منگیا تو سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے 600 اونٹ بیاہ بما سامد عثمان نبی علیہ الصلوۃ والسلام کے سامنے اعلان فرمایا کہ اللہ دے نبی میں 600 اونٹ دینا حتیٰ کہ نبی علیہ الصلوۃ والسلام نے اینج کر کے مال دیتا نبی علیہ الصلوۃ والسلام منبر تے کہہ رہے ہیں کہ سیدنا عثمان نے مال دیتا نبی علیہ الصلوۃ والسلام اینج کر کے چوری پھڑ کے اس نہ درہم و دینار نو بلا رہے ہیں تے کہہ رہے ہیں اللہ دے نبی آج تو بعد عثمان ما یضر عثمان آج تو بعد عثمان کوئی بھی عمل نہ کرے گا اللہ نے تیری یہی نیکی قبول فرما لی ہے کہ اللہ تیرے جنت کا وارث بنا دے گا. آج نبی علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین او پاک باز ہستیاں نے جنہ دے متعلق آج کوئی ناسب لوگ بے فضول قسم دیاں باتاں کٹ کے تے نبی علیہ الصلوۃ والسلام نے صحابہ دی عظمت اور شان اور رفعت اور بلندی دے اندر ایسے نازیب جملے بولے نے کہ جڑے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی عظمت شان دے خلاف نے. حقیقت دے اندر وہ صحابہ نو برا بھلا نہیں کر رہے اپنے ایمان دا بیڑا گرک کر رہے ہیں. اللہ دے دعا ہے اللہ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ جتنے بھی لیٹے نے اللہ انہاں دی قبراں تے کروڑوں رحمت عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ.